ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی ہی بھلائی ہے میرے سرکار کی باتیں، گریں گے تاج قدموں میں، گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو، گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو، صحابہ نے سکھائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی بھلائی ہی بھلائی ہے میرے سرکار کی باتیں، بنے صدیق فاروق و غنی و حیدر کرار، بنے صدیق فاروق و غنی و حیدر کرار، جو وہ جن کے من کو بھائی ہیں میرے سرکار کی باتیں، وہ جن کے من کو بھائی ہیں میرے سرکار کی باتیں، خزانہ مل گیا گویا جہاں میں درد مندوں کو، خزانہ مل گیا گویا جہاں میں درد مندوں کو، غریبوں کی کمائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی بھلائی ہی بھلائی ہے میرے سرکار کی باتیں، ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، میرے سرکار کی باتیں، بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، خدا سے آشنائی ہے میرے سرکار کی باتیں، ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی ہی بھلائی ہے میرے سرکار کی باتیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں،
اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ اللہ تعالیٰ اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، بالخصوص امام و خطیب اور بالخصوص قرآن و سنہ مومنٹ دے میرے تمام احباب، ذمہ داران، کارکنان، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لیں۔ علاقہ بھر دے علماء تشریف لے کر کے آئے، دیگر تسی جتنے احباب تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا آنا قبول فرما لے۔ آج دی یہ عظیم الشان شہدائے اہل حدیث سیمینار دے حوالے نال کانفرنس جاری و ساری، حضرات ذی وقار یقیناً جنہ لوگاں نے اللہ دے دین واسطے قربانیاں پیش کیتیاں نے، اپنا تن من دھن اللہ تعالیٰ دی رضا واسطے قربان کر دیتا ہے، او دنیا اندر بھی عزت پا گئے نے تے آخرت اندر بھی وہی شان والے ہو، اور اللہ دی توفیق و رحمت دے نال شہدائے اہل حدیث شہید ہی اس وجہ تو کر دیتے گئے کہ انہوں نے ہر جگہ تے حق دی بات کی، انہوں نے جدوں بات کی تھی اللہ دی توحید سنائی، جدوں بات کی تھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی نبوت و ختم نبوت دی پاسداری کی، انہوں دا اخلاص، انہوں دی محبت، انہوں دی لگن فقط ایسی کہ دنیا اندر اسلام غالب آئے، نفاذ اسلام ہو جائے، پاکستان دے کریا کریا، بستی بستی، نگر نگر اندر قرآن و سنت دا پرچم لہرائے۔ اسی جتنے احباب آئے ہو یقیناً اللہ دی رحمت واسطے اور شہدائے اہل حدیث نال محبت دا ایک بہترین جذبہ لے کے اللہ دے گھر تشریف لے آئے ہو، مگر میں تواڈے سامنے جو معروضات رکھنیاں نے انہوں تسی انتہائی توجہ نال سماعت فرما لینا۔ شہدائے اہل حدیث دے حوالے نال محترم بھائی عثمان یزدانی صاحب نے، انہوں تو پہلے محترم بھائی حنیف ربانی صاحب نے انہوں کلام بھی سنا دیتے، کچھ انہوں دی محنت، انہوں دے مشن بھی آگاہ فرما دیتا۔ انہوں تو پہلے فاضل نوجوان مبلغ اسلام محترم مولانا عبد المنان طاہر یزدانی صاحب نے حیات دے حوالے نال بھی تواڈے سامنے معروضات رکھی۔ میں جو معروضات تواڈے سامنے رکھنا چاہنا انہوں پیار نال سماعت کرو۔ سانو ساریاں نو اپنے علماء نال، اپنے شہداء نال بڑی محبت، مگر تسی اس چیز نو اچھی طرح جان دے جے محبت دے تقاضے بھی ہویا کر دے، فقط محبت دا نعرہ مارن نال تے بندہ محب نہیں نہ بن جائے، بس آئے تے دو چار نعرے مارے تے باجی بلے بلے تے واہ ماشاءاللہ کمال ہو، بڑا پیار ہے۔ اللہ دے بندو اصل محبت، اصل پیار اور اصل عقیدت یہ وے کہ تسی پھر ان شہدائے اہل حدیث دے مشن نو اگے لے کے چلو، انہاں دے منہج نو سمجھو، جس کام واسطے انہاں قربانیاں پیش کیتیاں نے تسی بھی وہ کام کرو۔ کہ جدوں کسی جگہ تے قربانی دینی پہ جائے، کسی جگہ تے اگے ہو کے کھڑا ہونا پہ جائے تو ادوں تے اسی لمدے ہی نہیں، تے ویسے نعرے مارن واسطے اسی بڑے ہوندے۔ علامہ احسان علی زئی رحمت اللہ علیہ نے کی کیا سی؟ چنیوٹ ختم نبوت بیان کر رہے سن، فرمان لگے
ایسے نوجوان چلے جاؤ گھروں جڑے بارش دے قطرات تو گھبرا جان. مینوں وہ جوان نہیں چاہیے تواڈے وچوں جڑے بارش دے قطریاں تو گھبرا کے چلے جان, ہفرا تفری دا شکار ہو جان. مینوں وہ جوان چاہیے نے جڑے رسول دی عظمت واسطے اپنی چھاتیاں ٹینکاں دے اگے سینہ تان کے کھلو جان. مینوں تے وہ جوان چاہیے. تے ساڈا تے ماشاءاللہ ماحول ہی اور بنیا. اسی تے برادری راضی کرن واسطے تے حق دی بات چھڑ دینے ہیں. اپنے محلے دارا اپنے خاندان وچ نک رکھن واسطے قرآن و حدیث دی مخالفت کرنی شروع کر دیتے, اور اپنی زبان کو اس طرح دے بول جانے جڑے اللہ دے رسول نو اور خود رب العالمین نو بالکل اچھے نہیں لگتے, اسی کدی خیال ہی نہیں کیا. حضرات میں تواڈے سامنے گفتگو کرنی ہے اج زبان دی حفاظت دے حوالے. یہ دی بڑی وڈی ضرورت ہے. زبان دی وجہ کر کے معاشرے چ بڑے فتنے عام ہو. ساڈی زبان نے وہ تباہیاں مچائیاں نے معاشرے دے اندر. ساڈیاں زباناں دی وجہ کر کے لوگ دین تو دور ہو گئے, لوگ ساڈے تو دور ہو گئے. زبان دے برے استعمال دی وجہ کر کے لڑائیاں جھگڑے تے فساد آ. اپنی زبان سونی بنا. زبان اللہ تعالی دی بڑی وڈی نعمت, اتنی بڑی اے نعمت زبان اللہ دی کتنی بڑی نعمت ہے. اگر کسی نو پوچھنا ہوئے نا ان دی اہمیت دے بارے تو انہوں پوچھ جڑا پہلے بولدا سی تے بعد اندر اوندے تے کوئی اٹیک ایسا ہویا ہے وہ بولن دی طاقت نہیں رکھتی. کئی دفعہ فالج دی اٹیک نہ زبان دا مسئلہ بنتا, وہ بندے رو پیندے نے کہ ساڈی زبان بڑی سونی چلدی ہوندی. بھائیو اللہ دی نعمت جے, اس زبان دی حفاظت کرو. اور کلا بولن والا تو اللہ تعالی نے زبان دے وچ آلہ نہیں بنایا, یہ بھی بڑی بڑی اللہ دی نعمت ہے. اللہ دا کرم ہے بھی تسی بول دے ہو زبان نال, اس بڑی کوئی نہیں نعمت. یہ زبان اللہ تعالی نے تانوں بہترین قسم دی لیبارٹری عطا کیتی. اس زبان نال تسی کھاندے ہو تے تانوں پتہ چل جاندا ہے دے ذائقے دا یہ چیز میٹھی ہے یا کڑوی ہے یا پھیکی ہے کیسی. میں ایک رسالے اندر پڑھ رہا سی, امریکہ دے رہن والا ایک بندہ ماضی قریب اندر فوت ہویا ہے. بڑا دنیا چوندا نا سی, پیسے ہیں جمالو, انہوں پتہ ہی نہیں میری کنی جائیداد. تے اللہ تعالیٰ نے اس بندے نو ایک نعمت تو محروم رکھے. بھلا کیڑی نعمت؟ زبان دا ذائقہ ہی کوئی. جڑی چیز بھی کھاندا سی او دے واسطے او توڑی ہے, صابن دی مانی. او کہندا سی میرے کو ساریاں میریاں کوٹھیاں لے لو, گڈیاں لے لو, دکاناں جائیداداں لے لو, پر میری زبان دا ذائقہ مینوں لیا نہیں لبے. اے اتنی بڑی اللہ دی نعمت. ایک ایک چیز تے رہنمائی زبان تہاڈی کر رہی ہو. جوان آیا نا ایک بزرگاں دے کول, انہاں پوچھیا بھی پتر کتھے گیا سی؟ کہنے لگے جی میں گیا سی فلاں علاقے چ, میری طبیعت بڑی خراب رہی تھی, میں اتنے ایک حکیم بڑا تگڑا ہے اچھا ہے وہ کول میں لے کے آیا دوائی. تو بابا جی ایسی بہترین انہیں میں نے پھکی دیتی ہے, جس دن دا لے کے آیا میری طبیعت بالکل ٹھیک ہو. انہوں نے کہا اچھا ایڈی کمال دی پھکی بڑھائی ہے, لے آ میں نے ذرا وکھا چیک کرا. بابا جی تسی کی ویکھنا ہے؟ میں ویکھا انہیں پایا کی ہے تے اس پھکی چ کیڑیاں کیڑیاں چیزاں استعمال کیتیاں. منڈا ہس کے کہندا بابا جی خیر ہے, انہیں کوئی 50-60 چیزاں اندے چ استعمال کیتیاں کہ اے انہوں نے پیس کے پھکی بنا دیتی. ہن تانوں کداں پتہ لگنا بھی اے چ چیزاں استعمال ہوئی؟ بابا کہندا پتر تو پھڑا تے صحیح, میں 70 سال ایویں گزارے, مینوں تے پھڑا تے لئی. بابے نے اپنی تلی تے پھکی تے زبان تے رکھی ہے تھوڑی جی چوسی ہے. تے بابا نے ایک گل گن کے انہوں دس رہا ہے, اے دے چ تیرے حکیم کالا نمک بھی پایا ہے, اے دے تیرے حکیم نے کوڑ تما بھی استعمال کی تھی, سونف بھی انہیں استعمال کی تھی, اے دے لاچی بھی استعمال ہوئی ہے. وہ ایک ایک چیز گن گن کے دس رہا ہے. اے بابے نو پلا کیڑی شے دس رہی ہے؟ وہ دی زبان. زبان اللہ دی بڑی وڈی ہے. تے جڑا بندہ تواڈے تے احسان کرے, جڑا بندہ تانوں کسی نعمت نال نوازے, پھر تسی کی کردے ہوندے ہو دے نال؟
وہ دے احسان مند ہو جاندے او دا شکریہ ادا کر دے چاہیے تے بھی اس زبان نال ہر وقت اللہ دا شکر ادا کیتا جائے اسی جدوں بولنے ہیں مایوسی والے جدوں بولنے ہیں اللہ دی ناراضگی والے جملے ہی بولے آؤ ذرا توجہ فرماؤ زبان دیاں ہلاکتاں زبان دیاں تباہ کاریاں جنہیں معاشرے فساد پایا کہ تیری آخرت ان برباد کرنا ہے میں کوشش کروں گا اس حوالے نال چند معروضات تہاڈے سامنے رکھ اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے اللہ رب العالمین فرماندے نے الم نجعل له عینین ولسانا وشفتین اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے سونیا محبوبہ الم نجعل له عینین اسا اپنے بندیاں دو اکھاں عطا کیتیاں نے اللہ تعالیٰ نے نعمت عطا کیتی ہے مولا کریم نے کرم نوازی کیتی ہے اے اللہ نے دو اکھاں عطا کیتیاں نے ان اکھاں دے ذریعے اسی دنیا ویکھ رہے ہیں ان اکھاں دے ذریعے اللہ اکبر اسی دنیا دے باغ و بہار دنیا دیاں نعمتاں اللہ دیاں بڑائیاں مخلوقاں ویکھ رہے ہیں اکھاں دے ذریعے تانوں پتہ لگ جاندا ہے ساڈے سامنے ساڈی ماں آ رہی ہے ساڈے سامنے ساڈا ابو آ رہا ہے اکھاں دے ذریعے سانوں پتہ لگ جاندا ہے ساڈے سامنے کوئی ٹریفک ہے ساڈے سامنے کوئی دیوار ہے اے بھی اللہ دی بڑی بڑی نعمت ہے اللہ اکبر کلا ویکھن والی نعمت ہی نہیں ان اکھاں دے ذریعے اللہ تعالیٰ نے تینوں ایسی کمال دی بصیرت عطا کی ہے اللہ اکبر بیٹھے نے چار بزرگ ایک مجلس دے اندر ایک جوان دوروں چلدا آ رہا ہے تے بابا جی ایتھے بیٹھے اس جوان نو ویکھ کے تے اپنے ساتھیوں نو کہن لگ پیندے نے او بزرگو او میرے ساتھیو گل سنو نا او جڑا جوان آندا پیا ہے انج لگدا ہے جویں رانیاں دا بال ہے انج لگدا ہے جویں جٹاں دا بال ہے اے مینوں شیر فیملی دا لگ رہا ہے اے مینوں ارائیاں دا لڑکا لگ رہا ہے لڑکا قریب آ گیا جوان بابا جی دے قریب آ گیا بابا جی نے ویکھیا تسلی دے نال تے بابا کہندا پتر ہے مینوں سچی سچی دسی تو چودھری عبد الرحیم پتر تے نہیں ہے عبد الکریم دا پوتا تے نہیں ہے تے او نوجوان مسکرا کے کہندا بابا جی سچی سچی دسو تانوں کنے دسیا میرے بارے میری تے تواڈے نال کدی پہلے ملاقات ہی کوئی نہیں ہوئی میں تانوں پہلی واری ویکھدا پیا واں تانوں کیویں پتہ لگا ہے اے تے حقیقت بات ہے میں چودھری عبد الرحیم دا پتر ہاں میں عبد الکریم دا پوتا واں مگر تانوں کنے دسیا ہے بابا کہندا پتر ہے تیرے نقش و نگار دستے پے نے تیرے ٹرن دا انداز دسدا پیا ہے تیرا قد کاٹ دسدا پیا ہے اللہ اکبر اللہ مینوں نظر دیتی ہے اللہ مینوں بصیرت دیتی ہے اللہ فرماتے نے الم نجعل له عینین ولسانا وشفتین اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں اساں تانوں اکھاں عطا کیتیاں نے دو اور اساں تانوں زبان عطا کیتی ہے اساں تانوں دو ہونٹ عطا کیتے نے اللہ اکبر زبان کھولیا کر زبان نال بولیا کر اپنے ہونٹاں نوں کھولیا کر اللہ دے شکر واسطے اللہ رب العالمین دی بندگی واسطے اللہ دی عبادت واسطے اللہ دی حمد و ثنا واسطے مولا دیاں تعریفاں واسطے کھولیا کر کیونکہ اللہ دی بڑی بڑی نعمت ہے اللہ تعالیٰ دی بہت بڑی کرم نوازی ہے زبان والی آؤ ذرا توجہ کرنا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما
اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو والا فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو ڈر جو کائنات دے رب کولو، اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لو، خوف خدا بٹھا لو، وقولو اللہ رب العالمین فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ قولو قولا سدیدا، جدوں گل کریا کرو، جدوں اپنی زبان کھولیا کرو، جدوں گفتگو کریا کرو تے گل سیدھی کریا کرو، سونی کریا کرو، اچھی کریا کرو، حق والی بات کریا کرو، سچ بولیا کرو، اللہ اکبر، اپنی زبان نو درست استعمال کریا کرو۔ حضرات محترم اگر تسی توجہ کرو نا، اے جڑی آیت کریمہ میں تلاوت پیا کرنا وا، اللہ تعالیٰ نے آغاز دے اندر دو چیزاں دا حکم دیتا ہے، پھر نال ہی اللہ تعالیٰ نے انہاں دو چیزاں دے بدلے انہاں دے دو ثمر بھی بیان کیتے نے۔ پہلے اللہ تعالیٰ نے دو کام کرن دا حکم دیتا ہے، دو چیزاں اپنان دا حکم دیتا ہے، تے بعد اندر اللہ نے دو فائدے بھی بیان کیتے نے۔ توجہ کرنا ذرا غور کرتے جانا۔ پہلے اللہ فرماتے نے اتقوا اللہ، او دنیا والے اور ڈر جاؤ کائنات دے رب کولو، اپنے دل وچ خوف خدا پیدا کر لو۔ اے دا بھی مقصد میں تینج کہاں گا، اللہ زبان دی حفاظت دا حکم پہ دے دے رہے، کیونکہ جڑا اللہ تو ڈر جائے گا وہ جھوٹ کبھی نہیں بولے گا، جڑا اللہ تو ڈر جائے گا وہ چغلیاں نہیں کرے گا، جڑا اللہ تو ڈر جائے گا وہ غیبتاں نہیں کرے گا، جڑا اللہ تو ڈر جائے گا وہ جھوٹیاں قسماں نہیں اٹھائے گا، جڑا میرے مالک تو ڈر جائے گا وہ لوکاں تے انجام درازی نہیں کرے گا، جڑا اللہ تو ڈر جائے گا، جڑا میرے مالک و خالق دا ڈر اپنے سینے چ بٹھا لے گا، وہ اپنی زبان تو کدی بے حیائی دے جملے نہیں بولے گا۔ اللہ فرماتے نے اتقوا اللہ، ڈر جاؤ کائنات دے رب کولو۔ اللہ رب العالمین فرماتے نے اللہ اکبر قولو قولا سدیدا، جدوں زبان کھولو نا تے گل چنگی کریا کرو، سونی بات کریا کرو۔ اللہ اکبر مدن پوریا اللہ تعالیٰ دوسرے نمبر تے کہہ رہے نے اپنی زبان دی حفاظت کرنی ہے، اپنی زبان نو اچھا استعمال کرنا ہے، سونا استعمال کرنا ہے۔ اللہ جی اگر اسی تیری ذات تو ڈر جائیے کائنات یا ربا، اگر اسی زبان اچھی استعمال کریے پھر سانو فائدہ کی ہوئے گا۔ اللہ تعالیٰ فرماتے نے دو فائدے، اللہ فرماتے یصلح لکم اعمالکم، پہلا فائدہ یہ ہوئے گا اللہ تعالیٰ تواڈے اعمال نو درست فرما دین گے، یصلح لکم اعمالکم، تواڈے اعمال نو درست کر دین گے۔ انج سمجھو سادے لفظاں اندر اللہ تانوں نماز دی توفیق دے چھڈن گے، اللہ تانوں زکات دین دی توفیق دے چھڈن گے، اللہ تانوں پرہیزگاری والی زندگی عطا کر دین گے، اللہ رب العالمین تانوں اپنی بندگی کرن دی توفیق دے چھڈن گے۔ جان دیو مدن پوریو، جنی دیر تک میرے مالک دی توفیق نہ ہوئے بندہ کوئی کام نہیں کر سکدا۔ نمازی بڑے خوش نصیب نے، اللہ دے گھر وچ کوئی ایویں نہیں آ جاندا، اللہ دی رحمت دے نال آندا ہے، اللہ دی توفیق دے نال آندا ہے۔ اللہ اکبر، اے مسجد اللہ دا گھر ہے، اے تسی جننے بندے آ کے بیٹھے ہو مبارک باد دے مستحق ہو، تسی بڑے نصیباں والے ہو، تسی بڑے کرماں والے ہو۔ اللہ اکبر، خوش قسمت لوگ ہو۔ اس ویلے کئی بندے انج دے ہون گے جڑے ٹی وی لا کے فلم دیکھ رہے ہون گے، کئی بندے انج دے ہون گے جڑے موبائلاں تے جناب اللہ اکبر بے حیائی ویکھ رہے ہون گے، کئی بندے انج دے ہون گے جڑے موبائلاں دے اوتے اللہ اکبر دیگر معاملات اندر مصروف ہون گے، کئی کاروبار نو لگے نے، کئی دنیا دے معاملات نو لگے نے، کئی فیملی اندر بیٹھے نے، کئی دکاناں تے بیٹھے نے، کہ کئی جناب ایویں جناب مجلساں بنا کے دنیا دی سیاست کھولی بیٹھے نے۔ مگر تسی اتنے خوش نصیب لوگ ہو، اس دور فتن چو اللہ نے تانوں کڈ کے اپنے گھر آن دی توفیق دے چھڈیے، اپنے گھر آن دی توفیق دتی ہے۔ اللہ دے فضل نال تساں نماز بھی پڑھیے، تسی قرآن و سنت دی بات بھی سماعت کردے پے جی۔ اج دنیا دے اندر اللہ اکبر بندہ اونوں اپنے گھر لے کے جاندا ہے، اونوں اپنے گھر آن دی اجازت دیندا ہے جیندے تے بندے نو اعتماد ہوئے، جیدے نال بندے نو محبت ہوئے، جیدے نال بندے دا کوئی چنگا تعلق ہوئے۔ ایویں کوئی ایرا غیرہ ساڈے گھر نہیں آ سکدا۔ تے مسجد میرے مالک و خالق دا گھر ہے، ایتھے تسی ایویں نہیں آئے بیٹھے میرے اللہ نال یاریاں تہاڈیاں پکیاں نے، ایویں نہیں آئے بیٹھے میرے اللہ دے نال تہاڈا تعلق مضبوط ہے، تاں ہی تے میرے مالک تانوں اجازت دتی ہے اپنے گھر جان دی۔ اللہ فرماتے یصلح لکم
اعمالکم میں تواڈے اعمال درست کر چھڈاں گا یعنی میں تانوں توفیق عطا کراں گا نیکیاں کرن دی اللہ جی دوسرا فائدہ کی ہوئے گا اللہ فرماتے ہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ اکبر اوے میرے بندے میرے کو ڈرنا تو شروع کر دے تے اپنی زبان دی حفاظت تو شروع کر دے میں تینوں نیکی دی توفیق بھی دیواں گا تے تیرے گناہ بھی معاف کر دیواں گا تیرے گناہ بھی معاف کر دیاں گا تینوں عیباں تو ہی پاک کر چھڑاں گا تیریاں غلطیاں بھی پاک کر دیاں گا اللہ اکبر حضرات محترم کام دو کرنے نے اللہ تو ڈر کے رہنے اپنی زبان چنگی استعمال کرنی ہے اگے اللہ فرماتے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ رب العالمین فرماندے نے لوگوں جس بندے نے اللہ تے اللہ دے رسول دی تابعداری کی تھی میرے پیغمبر دی اتباع اندر زندگی گزاری میرے نبی دی اطاعت اندر زندگی گزاری اللہ دے رسول دا کہنا مان کے زندگی گزاری اللہ فرماندے نے ایہی کامیاب نے ایہی کامرہم نے دنیا آخرت دیاں کامیابیاں انہاں لوگاں واسطے جنہاں اللہ تو ڈر کے زندگی گزاری ہے انہاں لوگاں واسطے جنہاں اپنی زبان اچھی استعمال کی دیئے انہاں لوگاں واسطے کامیابی ہے جڑے میرے نبی دے لڑ لگے نے انہاں واسطے کامیابی ہے جنہاں میرے نبی دی اطاعت کی دیئے اللہ اکبر کامیابی ہو دا لوگاں واسطے میں نو کہنا پہ گئے اس مقام تے میں نہ او جڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دی اوپر لگ گئے او جڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دی اوپر لگ گئے تسی کہنا مولوی جی ایڈی وڈی قسم تسا چک لئیے آج تک اساں کسی نو پر لگے ویکھے کوئی نہیں کنوں پر لگے نے لو میں تانوں وکھاواں پر لگے ہوئے جیڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دی اوپر لگ گئے میں اپنی گل تے کہواں پر لگے جے بڑیاں بڑیاں نو وکھاواں تانوں پر لگے ہوئے اے مکہ دی اللہ اکبر پتھریلی زمین ہے اے تے چلن والا ایک رنگ دا کالا بلال ہے وہ چلدا مکے دی پتھریلی زمین اتے پیا ہے تے جنت دے اندر او دے پیران دی آواز اللہ ہوراں نو سنائی جاندا ہے پر لگے کہ نہیں لگے پر لگ گئے نا او جیڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دیو پر لگ گئے حضرت بلال نو پر لگے حضرت زہیب نو پر لگے میرے صدیق اکبر نو میرے فاروق اعظم نو میرے غنی نو اللہ اکبر میرے حیدر قرار نو نبی پاک دے صحابہ جنہ بھی میرے نبی دی تابعداری کی دی پر لگے اے صحابہ دی گل ہے اللہ دی قسم چوکے آنا تینوں پر لگے وکھاواں تیرے معاشرے دے اندر ایتھے گلاں ہو رہیاں میرے علامہ شہید علامہ ثانی علی ظہیر دیاں علامہ حبیب الرحمن یزدانی دیاں اور سونیو مدن پوریو آئیو شہدائے اہل حدیث سنن واسطے پر لگے تانوں بخاواں تماکا لاہور اندر ہوئی علاج جا کے ریاض اندر ہوئی جنازہ مسجد نبوی وچ ہوئی تے دفن میرے عثمان دے قدماں وچ ہوئی پر لگے کہ نہیں لگے او جیڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دیو پر لگ گئے سو رب دیو پر لگ گئے کل عملہ سونے دا جنتی مہمان ہویا کل عملہ سونے دا جنتی مہمان ہویا جام صدقے میں سونے تو جیدہ بول قرآن ہویا جیدہ یار صدیق عمر نال حیدر عثمان ہویا کل نبیاں رسولاں چوں کل نبیاں رسولاں چوں اچھا شان محمد دا کل نبیاں رسولاں چوں اچھا شان محمد دا او جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا
اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ رب العالمین فرماندے نے کامیاب ہو جان گے وہ بندے جڑے اپنی زبان دی حفاظت کرن گے زبان او بیلی اپنی زبان دی حفاظت کریا کر اس زبان دے معاملات بڑے اوکھے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں صبح دن چڑھدا ہے کہ اللہ اکبر جسم دے جڑے پورے جسم دے جڑے اعضاء نے ساڈے جسم دے جڑے جوڑ اعضاء نے اس زبان دے سامنے ہاتھ بن لیندے نے زبان دے سامنے ترلے پاڑ لگ پیندے نے اللہ اکبر کہندے نے زبان سارا دن سیدھی ہو کے چلی تو سیدھی رہیں گی اسی بھی سیدھے رواں گے جے تو ٹیڑھی ہو گئی تے اسی بھی ٹیڑھے ہو جاواں گے جویں دی تو چلے گی اسی تیرے پیچھے پیچھے چلاں گے ایسا نہ ہوئے سنو بدھار جتیاں مرا دے گی ایسا نہ ہوئے سنو معاشرے ذلیل کرا دے گی یعنی زبان دے ڈیو کے معاملات نے جسم دے اعضاء ترلے پارے ہوندے نے اللہ اکبر ایک حدیث پاک اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں زبان دے بولاں دا خیال کریا کرو بعض دفعہ بندے نوں پتہ کوئی نہیں ہوندا انج دا چنگا بول بندہ بول جاندا اپنی زبان دے نال کہ اللہ تعالی نوں بندہ پسند آ جاندا ہے او دے بول دی وجہ کر کے اللہ اس بندے دے قریب آ جاندے نے اللہ اون دے نال پیار پا لیندے نے اللہ اون دے تے راضی ہو جاندے نے اللہ اکبر تے کئی دفعہ ایسا بھی ہوندا ہے بندے نوں پتہ نہیں ہوندا تے بندہ اپنی زبان ایڈی غلط تے گندی استعمال کر جاندا ہے کہ میرا مالک ناراض ہو جاندا ہے او دے ایک بول دی وجہ کر کے اس بندے نوں جہنم دا بالن بنا دیتا جائے گا او میلیا او مدن پوریا اپنی زبان اچھی استعمال کریا کر اے زبان جدوں کھولنا ہے نا تول تول کے جملے بولیا کر مگر نہ بہتر خاموشی اختیار کر لے آج دن میں چیز دا فکر کوئی نہیں مگر اللہ دی قسم ہے تیرا ایک ایک بول اللہ دے فرشتے نوٹ کر دے پہنے تے اللہ دی عدالت اندر اے زبان آپ بول بول کے دسے گی میرے نال کڑے کڑے بے حیائی دے جملے بولے گئے میرے نال کڑے کڑے بدتمیزی دے جملے بولے گئے لہذا اپنی زبان ہون کنٹرول اندر رکھ لو نبی پاک علیہ السلام فرماندے نے بعض دفعہ بندہ انج دا جملہ اپنی زبان وچوں ادا کردا ہے اللہ اکبر حضرات محترم کہ جناب جہنم دے گڑھیاں دے اندر اتر جاندا ہے جہنم دیاں وادیاں دے تھلے چلا جاندا ہے زبان سونی استعمال کر زبان چنگی اے زبان کئیاں بندیاں نو اللہ دی عدالت اندر چھڑا دینا ہی تے کئیاں نو زبان اللہ دی عدالت اندر پھڑا دینا ہی اپنی زبان چنگی بنا لے اپنی زبان سونی بنا لے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری امت دے لوگوں میں تانوں اس اللہ اکبر میرے نبی دا فرمان ہے حضور فرماندے نے تواڈے وچوں جیڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے چھڈے دو چیزاں دی گارنٹی اللہ اکبر میں اللہ دا نبی اونوں جنت دی ضمانت دے دینا وا میں جنت دی گارنٹی دے دینا وا مدن پوری ہے چھوٹی جی بات نہیں اے بڑی بڑی گل ہے اللہ دے نبی دی ضمانت لب جائے میرے نبی تیرے ضمانتی بن جان اللہ اکبر اس بات تے فکر تے کر اس بات تے ذرا غور تے کر میرے نبی دی ضمانت لب جائے دنیا دے اندر آج کوئی دنیا دا لیڈر تیرا ضمانتی بن جائے نا تے تورا فخر نال سر اونچا ہو جاندا ہے کئی بندے معاشرے چ ویکھے گئے بڑا بڑا کیس ہو گیا اس بندے تے آندا مینوں کوئی ٹینشن نہیں مینوں کوئی پریشانی نہیں اللہ دے بندے اتنا بڑا کیس ہویا ہے تو آنا مینوں ٹینشن کوئی نہیں آندا مولانا قاضی ٹینشن ہے پریشانی کا دیے ایم پی اے میرا یار ہے ایم این اے میرا رشتہ دار ہے فلاں وزیر میرے تعلق والا ہے مینوں کا دی ٹینشن ہے ایم پی اے جائے گا میرا مسئلہ حل ہو جائے گا ایم این اے جائے گا ٹینشن مک جائے گی وزیر جائے گا تے میرا کیس ہونجی خارج ہو جائے گا اوے اللہ والیا اوے دنیا اندر دنیا دا کوئی چودھری کوئی لیڈر کسے دا ضمانتی بن جائے نا اونوں ٹینشن کوئی نہیں تے او بندہ کڈی اونچی شان والا ہوئے گا جدا ضمانتی خود آمنہ دا لال ہوئے گا وہ بندہ کڈی اونچی شان والا ہوئے گا جی ضمانت میرے پاک پیغمبر دین گے حضور ضمانت دے رہے اللہ دے نبی ضمانت پہ دے رہے اللہ اکبر میدان معاشر اندر میرے نبی ضمانت دینی ہوتا لوگاں دی میرے نبی گواہی دینی ہوتا لوگاں دی میرے نبی سفارش کرنی ہے انہاں لوگاں دی جنہاں میرے نبی دا کہنا بنیا جنہاں زبان دی حفاظت کی دیاں حضور فرماندے نے دو چیزاں دی گارنٹی دے چھڈو ایک اپنی زبان دی گارنٹی دیو تے ایک اپنی
شرمگاہ دی گارنٹی دیو اس زبان مندے بول نہیں بولنے اس زبان دے نال اللہ دی ناشکری دے بول نہیں بولنے اس زبان دی حفاظت کرنی ہے تے دوسرے نمبر تے اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے ورنہ عبد المنان طاہر صاحب تانوں دسیاں نے سوالے نال لوکاں دی عزت تے ڈاکے نہیں مارنے لوکاں دیاں غیرتاں تے ڈاکے نہیں مارنے اے دو کم تو کر میدان معاشر اندر جدو نفسا نفسی دا عالم ہوئے گا جدو نبی اور ولی کہندے ہون گے اللہ مینوں بچا لے تے میرا نبی ادوں کہندا ہوئے گا اللہ میرا امتی بچا لے اللہ میری امت بچا لے اللہ اکبر گل بن گئی ہے میرے بھائی مینوں اسراف کر رہے سن چلو میں سنانا پیار والے بول تہاڈا ذوق دوبارہ کرنا اللہ اکبر سنو پیار نال والا فرماندے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا یہ نا تھوڑا جا شور کٹا تھوڑی سادی آواز نعرہ تکبیر شان مصطفیٰ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے اگلا جملہ بڑا پیارا ہے تسی آپ پہ بولنا ہے بڑا بڑا جملہ ہے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے وہ ساڈے ورگیاں گناہگاراں نو ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا اپنا سردار بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چک چک اٹیاں لوکی ویکھ دینے چک چک اٹیاں لوکی ویکھ دینے اے شان والا کون آیا اے عظمت والا کون آیا جد پیر میرے جھنڈا حمد والا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اور امام دادا کر دین والا جملہ تڑپا کے رکھ دین والا جملہ میں منیا جنت بہوں سونی حاجی راشد صاحب اگے آجو میرے لاگے آؤ ایتھے کول آؤ او مولی منظور صاحب دے کہن طرح او ہوک کے مولویاں تے عوام دے درمیان ماشاءاللہ اللہ پاک برکت حاجی راشد صاحب جملہ بڑا پیار والا تسی آئے ہو تے جملہ بھی کمال دا آ گیا ہے پیار دیاں گلاں محبت دیاں میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیاراں ڈیرا لا لینا سنیارا ڈیرا لا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے میں اللہ نو اللہ اکبر اللہ دی رحمت نال اس بندے نو اللہ دی جنت دی ضمانت دے دینا وا حضرات زبان سونی بنا لو اپنی زبان اچھی بنا لو اللہ فرماندے نے وقولوا للناس حسنا اپنی زبان کھولیا کرو تے سونے بول بولیا کرو اپنی زبان کھولیا کرو حسن والے بول بولیا کرو پیار والیاں گلاں کریا کرو بھلائی والیاں گلاں کریا کرو محبت والیاں گلاں کریا کرو اللہ دے قرآن دے کو ہور مقام سنیا جی اس مقام تے اللہ رب العالمین اہل بیت نو ایک درس دے رہے نے نبی پاک دی ازواج مطہرات نو درس دیتا جا رہا ہے اللہ فرماندے نے یا نساء
النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلنا قولا معروفا. اللہ رب العالمین میرے نبی دیاں بیویاں دی عظمت بیان کی تھی. اللہ فرماندے نے اے میرے پیغمبر دی ازواج مطہرات تسی عام عورتاں دی طرح نہیں جے, تہاڈا مقام بڑا اعلیٰ, تہاڈا مرتبہ بڑا اعلیٰ. اگر میریاں ماما بہناں گل سن رہیاں نے اس بات تے خصوصی توجہ فرما لو. اللہ فرماندے نے پیغمبر دیو بیویو تسی چاہندیاں جے تے جناب زندگی طہارت والی گزارنا چاہندیاں جے, پرہیزگاری والی زندگی گزارنا چاہندیاں جے تے پھر اللہ تعالیٰ تہاڈی تربیت فرما رہے ہیں, اللہ تعالیٰ تم گل سمجھا رہے ہیں. اللہ فرماندے نے پھر انج کریا کرو جدوں کوئی دروازے تے آئے تہاڈے گھر دے دروازے تے کوئی آن والا دستک دے تے جدوں اندروں تسی بولنا ہے اندروں جدوں انہوں پوچھنا ہے بھائی تو کون آیا ہے تے ذرا اپنے لہجے دے اندر گرمی لے کے آنی ہے, اپنا لہجہ تھوڑا جا سخت کر لینا ہے. اللہ اکبر ہو سکتا ہے جڑا باہر دروازے تے آیا ہے او دے دماغ اندر کوئی بیماری ہوے, او دے دل اندر کوئی مرض لگا ہوے, تہاڈا میٹھا بول سن کے تہاڈی عزت نو لٹن دے بارے سوچن نہ لگ پے, تہاڈیاں جناب نرم گلاں سن کے او دے دل اندر بیماری کار نہ کر جائے. ایسا بول بولنا ہے اللہ اکبر لہجہ سخت بڑھا کے انہوں پتہ لگ جائے اے غیرت والے باپ دی غیرت والی بیٹی ہے, عزت والے بھرا دی عزت والی بہن ہے, اے حیاواں والے خامن دی حیا والی بیوی ہے. اللہ اکبر حضرات محترم اللہ تعالیٰ میرے نبی دیاں بیویاں نوں درس دے رہے ہیں اور پوری امت دیاں عورتاں نوں سمجھائی جا رہی ہے گل. جدوں آواز دین والا دروازے تے آئے دروازہ کھٹکائے تے تسی اندروں نوں پوچھو انہوں جناب جدوں پوچھنا ہے سوال کرنا ہے تے اپنے لہجے نوں ذرا سخت کر لینا ہے تاکہ او دے دل وچ مرض پیدا نہ ہوئے. گل اگلی جڑی میرے موضوع دے متعلقہ اللہ فرماندے وا قلنا قولا معروفا, پر میرے نبی دیو بیویو گل سنو لہجہ گرم ہونا چاہیے ہے پر الفاظ چنگے ہونے چاہیے نے, لہجہ سخت ہونا چاہیے ہے پر الفاظ سونے ہونے چاہیے نے. وقلنا قولا معروفا, آواز جناب ہوے روب والی پر او دے الفاظ سونے ہون, عزت والے ہون, حیا والے ہون. اے دا یہ مطلب نہیں ہے لہجہ گرم کرن دا کہ تسی انہوں گالیاں دین لگ جاؤ, لہجہ گرم دا اے بالکل مطلب نہیں ہے او دے بدتمیزی کرن لگ جاؤ, او دی عزت اچھال چھڈو, او دی عزت او دے ہاتھ بڑا چھڈو. نہیں نہیں, آواز دے اندر کڑے گرج ضرور ہوئے پر جناب حیا والے جملے ہون. اللہ اکبر حضرات محترم عزت والے جملے ہون. اللہ تعالیٰ میرے نبی دیاں بیویاں نوں کہہ رہے ہیں زبان کھولنی ہے, الفاظ چنگے بولنے نے. وقولوا للناس حسنا, فیصلہ بادیو زبان سونی استعمال کریا کرو. اس زبان دیاں آفتاں تو بچ جاؤ, اس زبان دیاں تباہ کاریاں تو بچ جاؤ. اس زبان تنوں پھڑا چھڑے گی, اس زبان تنوں مرا چھڑے گی, اس زبان تنوں مجرم بنا دے گی, اس زبان تنوں بے ایمان کوائے گی, اس زبان تنوں شیطان کوائے گی. زبان چنگی بڑا, زبان اپنی سونی بڑا. اللہ اکبر توجہ کرنا غور کر دے جانا. اے حدیثاں میں جڑیاں بیان کیتیاں نے اللہ اکبر انہاں نوں سن لین دے بعد قرآن پاک دیاں آیاتاں سن لین دے بعد ہن ساڈے ذہن اندر ایکو گل آندی ہے سانوں پتہ بھی تے لگنا چاہیے کہ زبان دی حفاظت کنا چیزاں کولوں کرنی ہے, کیڑے کیڑے کام زبان نال نہیں کرنے. آخر زبان اللہ دیتی ہے, انہاں نوں کھولنا تے پوے گا, ایں نال گلاں تے کرنیاں پین گیاں. پتہ لگ جانا چاہیے کیڑیاں گلاں نہیں کرنیاں تے کیڑیاں گلاں کرنیاں نے. چلو میں 5-6 ایسیاں جناب زبان دیاں تباہ کاریاں, زبان دیاں آفتاں, زبان دے گندے جناب بول اللہ اکبر میں تانوں نشاندہی کر دینا. اے کم 5-6 جڑے میں دسن لگا اپنی زبان نال اے بالکل نہیں کرنے. اگر کرو گے مارے جاؤ گے, کہ انہاں تو بچ جاؤ گے, کامیاب ہو جاؤ گے, کامران ہو جاؤ گے. پہلے نمبر تے اپنی زبان دی اللہ اکبر اے زبان دی بڑی وڈی آفت ہے, زبان دی بڑی وڈی تباہ کاری, بڑی وڈی ہلاکت زبان دی. او زبان ہلاک ہو گئی, او بندہ برباد ہو گیا. یہ زبان تے انج دے جملے آ گئے. پہلی تہاڈی زبان دی ہلاکت پتہ ہے کی ہے جدے تو تساں بچنا ہے میرے اللہ دے نال. اللہ اکبر شرک والے جملے اپنی زبان نال کدی نہ بولے آجے, کیونکہ اللہ اکبر حضرات محترم اللہ فرماندے نے اللہ اکبر الشرک ظلم عظیم. اے جڑا شرک والا کام ہے اے بڑا بڑا ظلم
ظالم ہے جڑا شرک کردا ہے وہ بڑا بڑا ظالم آدمی ہے دیکھو نا یار زبان اللہ دیتی ہے تے بندہ اس زبان نال اللہ نال لوکاں نوں شریک بناوندا پھرے تسی کہو گے کیویں بنایا جائے گا کیویں شرک ہو جائے گا جدوں تو میرے اللہ نوں چھڈ کے کسے غیر نوں مشکل کشا کہیں گا میرے اللہ نال شرک ہو جائے گا میرے اللہ نوں چھڈ کے غیر نوں حاجت روا کرے گا میرے اللہ نال شرک ہو جائے گا اللہ دی صفات غیراں دے اندر بیان کرے گا میرے اللہ دی ذات نال شرک ہو جائے گا اپنی زبان نے جدا جملہ نہ بولیا کر او بھی مشکل کشا ہے اے بھی مشکل کشا ہے اے بھی حاجت روا ہے اے بھی دستگیر ہے اے بھی غوث اعظم ہے اے بھی غریب نواز ہے اے بھی ڈوبیاں کرن والا اے بھی چلدیاں بننے لان والا وہ نہیں بھائی حاجت روا بھی اللہ ہے مشکل کشا بھی اللہ ہے اللہ اکبر داتا بھی اللہ ہے غوث اعظم بھی اللہ ہے گنج بخش بھی اللہ ہے غریب نواز بھی اللہ ہے روزیاں دین والا بھی اللہ ہے اولاد دین والا بھی اللہ ہے اللہ اکبر دنیا دا نظام چلان والا اللہ وہ زبان دیتی ہوئی میرے مالک دی بڑی بڑی نعمت ہے تے اے دے نال میرے اللہ نال شرک نہ کریا کر شرک والے جملے نہ بولیا کر اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر میرے بندے ابن آدم کئی انج دے نے بدتمیز جڑے مینوں ہی گالیاں دین لگ پیندے نے اپنے مالک نوں ہی گالیاں دین لگ پیندے نے بڑی عجیب جی گل ہے بڑی عجیب او خادم حسین کہندا ہوندا سی مالکاں نوں ہی پے گئے ایک گل بڑی کردا سی او مالکاں نوں پے گئے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جاؤ میرے سونےو ویرو اللہ دی ذات نال شرک نہیں کرنا اللہ فرماندے نے ابن آدم مینوں گالیاں دیندا ہے اللہ جی تہاڈی ذات نوں گالی کون گالی دے سکدا ہے کیویں گالیاں دیندے اللہ فرماندے جدوں کوئی بندہ کہندا ہے کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے اے مینوں گالی ہے جدوں کوئی کہندا مریم اللہ دی بیوی ہے اے مینوں گالی ہے اللہ دے بندے اللہ فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ رب العالمین اللہ فرماندے سونیا اعلان کر دے قل هو اللہ احد اللہ ایک کوئی ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد نہ اللہ دی اولاد ہے نہ اللہ کسی دی اولاد ہے نہ اللہ دے ماپے نے نہ اللہ دے بچے نے اللہ کلا ہی ہے اللہ کلا ہی حاجت روا اللہ کلا ہی مشکل کشا اللہ کلا ہی غوث اعظم اللہ کلا ہی غریب نواز اللہ کلا ہی بگڑیاں بنان والا اللہ کلا ہی کائنات دا نظام چلان والا لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر اللہ دے مد مقابل بھی کوئی نہیں میرے مالک دا ثانی بھی کوئی نہیں میرے مالک دا اللہ اکبر اللہ وحدہ لا شریک ہے اللہ دا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں وقت بھی نہیں سہا بھی نہیں یعوق بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنی والا ہے نہ کوئی پرنی والا ہے اللہ اکبر پھر غیران دے در تے جا کے نظر دے کے آنا ہے جناب میرا کم کر دیو غیر دے در تے جا کے منت من کے آنا مینوں لحب دے دیو اللہ دیا بندیاں نہیں انج دے جملے نہیں بولنے زبان اللہ دیتی ہے اس زبان دی حفاظت کریا کر اس زبان نال جملہ بولنے تے اللہ دی تعریف دا بولیا کر اللہ دی وحدانیت دا بولیا کر اللہ دی الوہیت دا جملہ بولیا کر بابا جی سعید الفضل رحمت اللہ علیہ تیرے فیصلہ آباد دی سرزمین دا اللہ دا ولی علماء اہل حدیث دی گل ہو رہی ہے میری جماعت دے اکابرین دی گل ہو رہی ہے کہ توحید دے بول بولیا کر دے بڑے پیار نال گل کریا کر دے سن کہندے سن او اللہ دا دیتا رزق کھانے والے او اللہ دا دیتا رزق کھانے والے نیازاں تے غیراں دا نہ لانے والے شکل تیری سونی بڑائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ جے نعمتاں دے ہزاراں تے اللہ سونے تیریاں جے پتاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی ہے پھر بھی او دے ولوں رو گردانی ہے پھر بھی او دے ولوں رو گردانی میرے ول ویکھیا جے لڑی تیرے دنداں دی کنے پروتی جڑے تیری اکھیاں دے وچ
وچ گول موتی متھا چن ورگا تے تلوار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو بنا سکدا کونے اکھاں نک کنا اے مولا دیاں مہربانیاں چنا اے اللہ دیاں مہربانیاں چنا اے گل ہن سمجھن والی جی ٹھنڈے دل کر غور تے دس مینو اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینو زبان بولنے لئی اے زبان بولنے لئی کنے دیتی میاں پیا گلہ کرنے ٹکے ٹکے دیا پیا گلہ کرنے ٹکے ٹکے دیا قدرت بلوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹانی تے دنیا دے لوکاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا لگاوے پھر زور اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا ہاں بناون والا پھر بھی قیمت لوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں مفت وچ اے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا اللہ اکبر توجہ کرنا اللہ فرماتے ہیں اللہ اکبر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ قولوا قولا سدیدا وہ میرے بندے ڈر جا میرے کولوں اللہ اکبر گل سیدھی کریا کر سچی کریا کر حق والی گل کریا کر جدوں میں اللہ نے تینوں بنایا ہے تے پھر تو نہ حق گلاں کیوں کرنا ہے پھر میرے علاوہ حاجت روا غیر نو کیوں بنانا ہے گل سیدھی سیدھی کریا کر زمین میں اللہ نے بنائی آسمان میں اللہ نے بنایا بارش میں اللہ نے وسائی روزی میں اللہ نے عطائی تے پھر غیران دے نال کیوں مینوں جناب ملا دینا ہے غیران نو میرا شریک کیوں بنا دینا ہے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون اللہ رب العالمین فرماتے حالات تینوں پتہ ہے تیرے علم اندر ہے زمین بنان اندر اللہ دا کوئی شریک نہیں آسمان بنان اندر اللہ دا کوئی شریک نہیں بارش وسان اندر میرے اللہ دا کوئی شریک نہیں تینوں پتہ ہے سبحان دا اللہ اکبر کے جناب روزیاں اگان اندر روزی دین اندر اللہ دا کوئی شریک نہیں پھر کیوں میرے جناب مقابلے دے اندر غیران نو لے کے آنا ہے تینوں حیا نہیں آندا نعمت میں دیواں روزیاں میں دیواں تے غیران نو میرا شریک بناوے اے بڑی بڑی آفت تیری زبان دی اے بڑی بڑی ناکامی ہے تیرے واسطے ان الشرک لظلم عظیم ظلم ہے بڑا بڑا اللہ دی ذات نال شریک بنانا شریک نہ بناؤ میرے مالک دی ذات نال اللہ اکبر اوے رب ذوالجلال دی قسم چوک کے آنا مدن پوریا اوے جڑے شہداء اہل حدیث سن انہاں نو شہید اس زمانے اس وجہ کر کے کیتا سی انہاں پہ ظلم اس وجہ کر کے ہوئے سن انہاں دیاں چھاتیاں تے گولیاں اس وجہ کر کے ماریاں گئیاں انہاں دے پیٹ تے سینے تے خنجر اس وجہ کر کے مارے گئے سن کہ میرے علماء اہل حدیث نے ہر ویلے بول توحید تا بولیا سی اور رب کریا کرتے سن اللہ دا کوئی شریک نہیں میرے اللہ دے کوئی مد مقابل نہیں وہ علل اعلان جا کر کے بستی بستی نگر نگر اندر اے پیغام دیا کرتے سن شہداء اہل حدیث اوے دنیا والیو عبادت کرنے واسطے الہی کلا ہے اطاعت کرنے واسطے مصطفیٰ بھی کلا ہے شہداء اہل حدیث دی محنت بھی اس گل تے میرے علماء نے جانا دیتی ہیں لا الہ الا اللہ واسطے انہوں نے پیغام انبیاء دا مشن سی میرے علماء دیکھو تے انشاءاللہ اللہ دی توفیق و رحمت نال اسی بھی مسجد اندر آج بیٹھ کے مدن پورے علل اعلان کہہ رہے ہیں میڈیا ماشاءاللہ موجود ہے میاں اسلامک سینٹر عبداللہ یاسین بھائی مدثر اسلامک سینٹر والے اللہ دی قسم چوک کے پیانا جنی دیر تک ساڑھے بچے بھی جیندے نا اسی علماء اہل حدیث دا مشن مرن نہیں دینا انشاءاللہ
اسی دنیا چ لے کے نکلاں گے انشاءاللہ یزدانی دی للکار بن کے، علامہ شہید دی للکار بن کے، یزدانی دی جناب تلوار بن کے، اسی علماء اہل حدیث دا اللہ اکبر بچہ بچہ علماء اہل حدیث دے روحانی اور جسمانی فرزند نکلیں گے میدان اندر، جتھے کوئی ٹوکن والا اللہ دی ذات دے نال بکواس کرے گا اسی پکڑاں گے، جڑا میرے نبی دی مخالفت کرے گا اسی پکڑاں گے انشاءاللہ العزیز۔ اساں اپنے اکابرین دے مشن نو نہیں فوت ہون دینا، دنیا دے اندر مر جاواں گے، نہ غیر دے سامنے سر جھکاواں گے، تے چکان والےاں نو انشاءاللہ توحید سناندے ہی رہاں گے۔ اللہ وال لوکاں نو بلاندے رہاں گے، انبیاء دا منہج، علماء اہل حدیث دا منہج، اللہ وال لوکاں نو بلاندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے، محمدیاں حدیث سناندے رہاں گے، اللہ کلا مشکلہ آسان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، توحید دے جملے پھیلام دے رہاں گے، توحید دے جملے پھیلام دے رہاں گے، توحیدیاں توحید سنام دے رہاں گے، بادشاہی رب دی قانون رب دا، حکم چل کن فیکون رب دا، حکم چل کن فیکون رب دا، پیغام سارے لوگاں نو پہنچان دے رہاں گے، توحیدیاں توحید سنان دے رہاں گے، عبادت کلے رب دی، عبادت کلے رب دی، طریقہ نبی دا، اسوائے حسنہ سلیقہ نبی دا۔ میرے علامہ شہید کیا کرتے سن، سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ، اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد۔ اسی زمانے نو درس یہ دینے ہاں، ساڑھے رب دا بھی کوئی شریک نہیں تے ساڑھے مصطفیٰ تو بعد راہبر بھی، اسی سارے نو پیغام یہ پہ دینے ہاں۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا غور کر دے جانا، زبان دے نال اللہ دی ذات نال شرک نہ کریا کر، اے اللہ دی دی نعمت ہے، اے دے نال اللہ دا شکر کریا کر، اللہ تعالیٰ دی وحدانیت کو بیان کریا کر۔ اللہ فرماندے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ قولوا قولا سدیدا، او میرے بندے ڈر جا میری ذات تو اور جناب سیدھی گل کریا کر، سونی گل کریا کر۔ اللہ اکبر، غیراں دے نام دیاں قسماں نہیں اٹھانیاں، غیراں دے نام نہیں اپنے اللہ دے علاوہ غیرانو میرے اللہ دا شریک نہیں بنانا۔ اللہ اکبر، اللہ پوری کائنات دا خالق و مالک ہے۔ اے پہلی ہلاکت زبان دی جے تو بچنا جے، اپنی زبان دی حفاظت کرنی جے، تے دوسری میری تیری زبان دے وچوں پتہ ہے کڑی ہلاکت ہوندی ہے۔ اللہ اکبر، ایویں کوئی گل نہیں اپنے دل نو چنگی لگی لوکاں نو سنا کے کہہ دیتا ہے اللہ دے نبی دی حدیث ہے، یعنی نبی پاک تے جھوٹ بن دینا، اللہ دے نبی تے بہتان بن دینا، اے وی زبان دی بڑی بڑی ہلاکت ہے۔ اے دے تو ہی بعد آجو میرے نبی دیاں سچیاں حدیثاں بیان کرو، میرے نبی دے فرمودات بیان کرو، ایویں کوئی گل چک کے کسے رسالے وچوں تے نبی پاک دی ذات پر منسوب نہ کر دیا کرو، اے بہت بڑی ہلاکت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری امت دے لوگو، اس بندے نے کوئی ایسی بات جدا میرے نال کوئی تعلق نہیں او دی نسبت میرے والی جوڑ دیتی، او یقین رکھے اوندا ٹھکانہ جہنم بن گیا ہے، اونے جہنم خرید لئی ہے۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ فرماندے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے نواسے فرماندے نے، میں اپنے ابو حضرت زبیر رضی اللہ عنہ نو پوچھیا ابو جی اللہ اکبر، نبی پاک دے دیگر صحابہ بڑیاں حدیثاں بیان کردے نے، حضور دے فرمودات بیان کردے، تانوں میں کدی نہیں ویکھیا تسی حضور دی حدیث روایت کیتی ہوئے، حضور دے فرمان نہیں جے سناندے۔ تے حضرت زبیر رضی اللہ عنہ رو کے کہن لگے پتر مینوں ڈر لگدا ہے کتے کوئی زیر زبر دا گھاٹا وعدہ نہ ہو جائے، مینوں ڈر لگدا ہے کتے مینوں گل کرن اندر کوئی غلط فہمی نہ لگ جائے انسانی ناتے نال، تے میں گل کوئی ایسی کر پواں جڑی نبی پاک کو ثابت نہ ہوئے، تے ایسا نہ ہوئے میرا ٹھکانہ جہنم بن جائے، لہذا میں نہیں چاہتا کہ میرا ٹھکانہ جہنم بنے، میں نہ انجی گزارا چلال جڑیاں سنیاں نے انہاں تے عمل کر لینا وا۔ اللہ اکبر، حضرت زبیر رضی اللہ عنہ نبی پاک دے صحابی نے
میرے نبی دے نال رہندے سن مگر دل اندر ڈارے ایسا کوئی جملہ نہ نکل جائے زبان وچوں جڑا میرے اللہ دے نبی تو ثابت نہ ہوئے اللہ اکبر حضور فرماتے نے سوچ سمجھ کے میرے بارے اللہ اکبر گل کریا کرو میری گل میرے تے جھوٹ بننا عام لوگاں دی نسبت جیسا نہیں بلکہ جنہیں میری ذات تے جھوٹ بولیا اودا ٹھکانہ جہنم بن گیا تے ویندیو معاشرے اندر اے آج ہی شب برات منائی جا رہی ہے آج بڑے بڑے کام ہو رہے کتے شرلیاں پٹاکے کتے حلوہ پوڑیاں کتے روشنیاں کیتیاں جا رہی ہیں کئی جناب سپیکر کھول کے کہہ رہے ہیں آج دی رات ساری عبادت دی رات ہے کئی سپیکر کھول کے کہہ رہے ہیں سویر دا روزہ رکھیا جے اللہ اکبر پوچھو کتھوں دلیل لئی جے کیڑی حدیث اندر آیا ہے بس کہہ دین گے بڑیاں حدیثاں اندر او دے اندر اے دے اندر او اللہ دے بندے او دھوکے چ نہ آیا جے اس رات دے متعلق اے دی فضیلت دے حوالے نال اے دی مخصوص عبادت دے حوالے نال کل دے روزے دے حوالے نال اللہ دی قسم چوک کے بیانہ وہاں نبی پاک علیہ السلام تو کوئی حدیث صحیح ثابت نہیں اے لوگاں کڑیاں ہوئیاں جے اے آپ پہ بنائیاں ہوئیاں جے اللہ اکبر اگر کوئی دو ایسیاں روایتاں ہے بھی نے تے او جناب علماء سارے نے تحقیق کرن تو بعد انہاں نوں ضعیف قرار دیتا ہوا ہے اللہ اکبر قرآن دیاں او ایتاں اس راہ تے فٹ کر دیندے نے جڑیاں لیلۃ القدر تے ہوندیاں نے اللہ اکبر حدیثاں او اس راہ تے فٹ کر دیندے نے جڑیاں لیلۃ القدر تے ہوندیاں نے اے جناب دشمن دی چال ہے لیلۃ القدر دے ولوں لوگاں دی توجہ ہٹان واسطے اللہ اکبر نہیں سنیا اے دے متعلق کوئی دلیل نہیں صحیح قرآن و حدیث اندر اللہ اکبر میں نبی پاک دی ذات تے جھوٹ نہیں بننا اے ظلم ہو جائے گا اے تیری زبان تینوں ہلاکت پا چھڑے گی ایک اور بڑی ایک روایت آج کل دے دنوں وچ گردش کر رہی ہے کہ میڈیا پہ جناب موبائلاں تے فیس بک تے بڑی آندی واٹس ایپ تے لوگ بڑے میسج کردے نے ویسے بھی لوگ سناندے نے عجیب جی کشمکش لوگاں نوں پائی ہوئی ہے آخے جی فلاں تاریخ نوں رمضان دا پہلا روزہ ہوئے گا تے جڑے بندے نے رمضان دے پہلے روزے دی سب تو پہلے لوگاں نوں اطلاع دے چھڈی لو جی او دا بڑا بڑا کارنامہ کوئی آندا جی او دے جنت نہ لگ جائے گی کوئی جناب اچھا الفاظ دی جڑی حقیقت گل نہ ہوے او دے الفاظ دے آپ ہی اگے کے بدلے جاندے یعنی نبی پاک علیہ السلام نے صحابہ نے دسیا نا بھی تسی میرے تے درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی حدیث وچ موجود ہے نا تے تسی کسے نمازی نوں پوچھ لو 80 سال دے بابے نوں پوچھ لو 10 سال دے بچے نوں پوچھ لو 20 سال دے 30 سال دے جوان نوں پوچھ لو نماز دے درود کیڑا پڑھنا ہے تے تانوں پورا درود پڑھ کے سنائے گا نا کیوں حدیث وچ موجود ہے تے ہور بھی کئی درود ہیں اور بھی بڑے درود بولے جاندے تے اے اپنے مدن پورے دیاں 2-4 مسجداں چ سن لیا جے سویر دی اذان نال جے ساریاں دا آپس وچ رل جائے تے مینوں پھڑ لے رلے گا ہی نہیں کیوں حدیث وچ ہے جدو اپنی مرضی کیتی جائے تے پھر جڑا پڑھے اپنی مرضی نال جو مرضی پڑھے اللہ اکبر قرآن دلیل جڑی ہے قرآن و سنت تو لینی ہے اللہ اکبر اے بھی جناب روایت میرے نبی تو ثابت کوئی نہیں ایویں جناب لوگاں دے پروپیگنڈے دا شکار نہ بنو اور میں ہاتھ بن کے کہاں گا جڑے میرے احباب میرے بھائی میڈیا استعمال کردے نے ایویں سوچن سمجھن تو بغیر ایویں جناب لا کے بھیج دیندے ہو تے بڑے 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 دعوے کر دیندے ہو نہیں میرے نبی دی ذات تے جھوٹ بولن والا بندہ بڑا بڑا مجرم ہے حضور فرماتے نے یقین کر لے او دا ٹھکانہ جہنم میں نہیں میرے نبی دی ذات تے جھوٹ نہیں بولنا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اس نبی دا پیار کر اور اس نبی دیاں سچیاں حدیثاں بیان کریا کر حضور دا سچا فرمان آقا فرماندے نے جس بندے میرا سچا کھرا فرمان پڑھیا سنیا تے پھر اون جی اگے بیان کر دیتا میرے نبی دعاواں دتیاں نے اللہ اس بندے نوں ترو تازہ رکھ اونوں آباد و شاد رکھ تازگی ہوئے اودے چہرے تے چنگی صحت والا چنگا کھان والا اچھا پہنن والا اللہ اکبر دعا ہے کہ جڑا بندہ میرے نبی تے جھوٹ بنے گا وہ بندہ جہنم دا بالن بن جائے گا اوے میرا نبی سچا سی سچ بولیا کر میرا نبی سچا سی صادق تے امین سی تم بھی صادق تے امین بن جا بہتان نہیں بننے اللہ اکبر کون میرا نبی چلو میں محبت احترام تانوں سناواں سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اسی تے لوگاں نوں یہی پیغام دے رہے ہیں محبوب دیاں سچیاں حدیثاں اپناؤ نبی پاک علیہ السلام دے فرمودات دے عمل کمالو اسی تے یو پیغام دے رہے ہیں سچے سونے نبی نالے
پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی آیا انساناں دے دکڑے ونڈان لئی ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹان لئی ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹان لئی ڈبی ہوئی دتی رب تار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی میم دی مٹھاس نال لب مل جاندے نے نال یہ سونے دا غلاب کھل جاندے نے نال یہ آقا دا غلاب کھل جاندے نے ہو جاندی باغ تے بہار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی بڑی زبان دی دوسری آفت جلے تو تسی خصوصی طور بچنا ہے نبی پاک دی ذات تے جھوٹ نہیں بولنا جھوٹ نہیں بننا اللہ اکبر زبان دی تیسری آفت تسی تھاکتا نہیں گئے توجہ ہے گال دی سمجھ بھی آ رہی اللہ اکبر زبان دی تیسری آفت ہے اپنی زبان نو جدوں کھولنا ہے اس زبان نال گالیاں نہیں دینیاں اس زبان نال مندا نہیں بولنا بے حیائی دے جملے نہیں بولنے اپنی زبان نو اچھا استعمال کرنا ہے گالیاں دین والا بندہ چنگا نہیں ہوندا اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر بن سلیم رضی اللہ تعالی عنہ فرمایا جابر جی نبی پاک علیہ السلام اللہ دے نبی کی حکم ہے فرمایا میں اللہ دا نبی تینوں نصیحت کرنا اللہ اکبر اپنی زبان نال کدی کسی نوں گالیاں نہ دیویں مندا نہ بولی اپنی زبان دے نال زبان اچھی استعمال کرنی ہے سونی استعمال کرنی ہے فیصلہ بادیو اس زبان نال گالیاں نہ دیا کرو اے تیری زبان دے بولاں معاشرے چ بڑیاں دراڑاں پا دتیاں نے تیری زبان دے بولاں دی وجہ کر کے معاشرے دے اندر بڑے جھگڑے پیدا ہو گئے نے ویکھدے نہیں ہو بھرا آیا سکا بھرا نال لڑ کے گھر دے اندر تے اپنے بچیاں نوں کہہ رہا ہوندا ہے میرے پتروں گل سنو نا آج تو بعد میرے پرہانر میرا مرنا جینا ختم ہو گیا ہے وہ مر جائے سوں دے جناب دے اندر نہیں جانا میں مر جاواں تساں چار پینوں ہاتھ نہیں لان دینا اللہ اکبر بابا جی وہ بھائی جان ایڈی سختی کا دے لئی کہن لگا تانوں نہیں پتا اونے مینوں بازار چ گالیاں دتیاں نے مینوں بڑا بندہ بولیا ہے میری عزت نو عزت نہیں سمجھدا بس مرنے پرنے ختم ہو گئے او ظالماں تیری زبان دی گالیاں نے تیرے کول تیرا سکا بھرا کھو لیا ہے تیری زبان دی گالیاں نے پراواں دراڑ پا دتی ہے تیری زبان دے گندے بولاں نے نفرتاں پیدا کر دتیاں نے پھر خانداناں دے خاندان چل رہیاں نے اوے زبان چنگی بنا زبان سونی بنا اللہ اکبر زبان سوچ سمجھ کے کھولیا کر اس زبان دے بول کئیاں نوں تخت تے بٹھا دیندے نے اس زبان دے بول کئیاں نوں چوک چ جتیاں وی مرا دیندے نے ایویں دی بندے دی زبان ہوئے نا اونج دا بندے دا تعارف ہوندا جے ایویں دی بندے دی زبان ہوئے نا اونج دے بندے دی شناخت ہوندی ہے زبان چنگی نہ ہوئے تے کوئی عزت نہیں کریا کردا سکا پتر کہہ رہا ہوندا ہے میرا باپ ہے پر ان دی زبان بڑی گندی ہے میری ماں ہے پر ان دی زبان بڑی بری ہے زبان اچھی بڑا عزت ملے گی زبان اچھی بڑا تینوں وقار لبے گا زبان تو بندے پہچانے چاہندے نے بندے جناب بزرگ کہہ دیندے نے جویں دی زبان ہے اے فلانے خاندان دا لگدا ہے زبان تو ماپیاں دی پہچان ہو جاندی ہے اپنی زبان اچھی بنایا کر اس زبان نال بندے دا تعارف ہوندا ہے ویکھدے نہیں ہو چلو میں ایک منظر تواڈے سامنے رکھا مدن پوریو اللہ اکبر ایک بندہ آیا ہے باہروں چل کے انہیں تواڈی مسجد دے قاری صاحب نال ملاقات کرنی ہے پچھلے چوک اندر آیا اس چوک اندر ایک بندہ انہیں بیٹھا ویکھ لیا ہے کہ انہیں بازار بدل لیا ہے دوسرے بازار وچوں آ رہے ہیں پوچھیا جوانا تو بازار کا دے نہیں بدل لیا جانا تے تو جناب مسجد دے اندر ہے مولانا نوں ملنا ہے یہ بازار بدل کے دوسری سائڈ تو آ رہے ہیں وہ کہندا مولانا جانا میں اسے مسجد اندر ہے ملنا بھی قاری صاحب نو ہے پر بازار پتہ ہے کیوں بدلیا ہے اے جڑا چوک وچ بندہ بیٹھا ہے اے بڑا بے ایمان بندہ ہے اے بڑا گندا بندہ ہے اے بڑا بے غیرت آدمی ہے بڑا شیطان بندہ ہے جدوں بولدا ہے تے بڑا پیڑا بولدا ہے جدوں
بولدا تے بڑی بکواس کردا ہے جدوں بولدا تے گالیاں دیندا ہے ایدی زبان بڑی بھیڑی جے او دے فتنے تو بچن واسطے میں بازار بدل لیا ہے لہذا میں ادھروں چلا جاواں گا اے زبان دے گندے بولنے نو شیطان گوایا جے زبان دے گندے بولنے نو بے ایمان گوایا جے تے اسے تصویر دا دوسرا رخ میں تیرے سامنے رکھا اللہ اکبر حضرات محترم کئیاں دی زبان چنگی ہوئے تے پھر پتہ کی ہوندا ہے بندے آئے نے تہاڈی مسجد جمعہ پڑھن واسطے اللہ اکبر کا دے لئی اکھے مولانا بیان بڑا سونا کر دے نے ایتھوں بندہ تیار ہویا ہے شیخ کلونی چلا گیا ہے جمعہ پڑھیا کدے پیچھے پڑھے اکھے قاری عبدالحفیظ فیصلہ آبادی صاحب پیچھے پڑھیا ہے ایتھوں بندہ تیار ہویا ہے اللہ اکبر چلا گیا جمعہ پڑھن واسطے کدے پیچھے جمعہ پڑھے اکھے میں مولانا عبد المنان راسک صاحب پیچھے پڑھیا ہے ایتھوں بندہ گیا ہے کتھے جمعہ پڑھے اکھے میں قاری احمد حسن ساجد صاحب پیچھے جمعہ پڑھیا ہے کتھے گیا سی میں عائشہ مسجد وچ گیا سی کنے جمعہ پڑھایا ہے قاری بنیامین عابد نے جمعہ پڑھایا ہے یار اینا سفر کا دے لئی اینی محنت کا دے لئی اینی دور کا دے لئی اے آنے والا نو تانوں پتہ نہیں جدوں قرآن پڑھ دے نے موتی پر ہو دے دے نے بیان کر دے نے دل موہ نہیں دے نے اللہ اکبر قرآن سنا دے نے آواز بڑی سونی ہے بول بڑے میٹھے نے انداز بڑا پیارا ہے وہ زبان دے گندے بولاں دی وجہ کر کے شیطان کماندا پیا ہے اے زبان دے چنگے بولاں دی وجہ کر کے محبوب عوام کماندا پیا ہے جویں دی زبان ہوئے گی نا اونج دا تیرا تعارف ہو جائے گا اپنی زبان اچھی بنا میرے نبی دی زبان بڑی پیاری صحابہ بیان کر دے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے ساری زندگی اپنی زبان میں جو کسی نے گالی نہیں دیتی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرمان دے اللہ دے نبی نے کدی مینوں اوف دا جملہ بھی نہیں بولیا اوف تو ہی کوئی ہلکا جملہ ہوئے گا زبان اندر فرمان دے اوف بھی کدی نہیں آکھیا کدی گالی نہیں دیتی بندہ نہیں بولیا میرے نبی دے بول سونے سن سونا من موڑا تو گلاں بھی مٹھیاں سونا من موڑا تو گلاں بھی مٹھیاں جنہ سن لیاں اونا جانور دتیاں سونا من موڑا سونا من موڑا ساڈے یارو اوتھے جا کے غم مک جان گے ساڈے جے دیوانے جاتے مدینے وچ جان گے سونے نبی دے شہر وچ سمجھ دو مکیاں جنہ سن لیاں اونا جانور دتیاں سونا من موڑا اللہ اکبر زبان سونی استعمال کر اللہ فرماتے ہیں وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اپنی زبان اچھی استعمال کریا کرو آؤ گل شارٹ کٹ کریے چوتھا جناب تیری زبان دی چوتھی ہلاکت پتہ کیے وہ دے تو ہی بچ کے رہنا ہی زبان دی چوتھی ہلاکت ہے عام معاملات اندر جھوٹ بولی جانا جھوٹے بندے دی کوئی عزت نہیں ہوا کر دی جھوٹا بندہ منافق ہے جھوٹا بندہ جہنمی ہے اللہ فرماتے ہیں الا ان لعنت اللہ علی الکاذبین جڑے جناب جھوٹ بولتے ہیں وہ لعنتی بندے نے لعنتی مدن پوریاں میں ایک جملہ بولن لگا شاید تیری سمجھ اندر آ گئے اللہ کو اکبر جاننا ہے لعنتی کنوں کیا جاندا ہے اوے لعنتی اونوں کیا جاندا ہے جڑا اللہ دی رحمت تو محروم ہو جائے جنوں اللہ دی رحمت نہیں لبے گی لعنتاں مسن گیاں لہذا جھوٹ تو بعد آ جا مسلمان جھوٹا دی ہویا کردا نبی پاک علیہ السلام فرماندے نے مومن مسلمان دے کولوں اور کئی غلطیاں ہو سکتیاں نے اور کئی خطاواں ہو سکتیاں نے پر مومن بندہ جھوٹا دی ہویا کردا مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا اسی گل گل تے جھوٹ بولنے ہاں لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولنے حضور فرماندے نے اس تو بڑی کسے واسطے ہلاکت نہیں ہو سکدی کہ لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولی جائے ایویں گلاں بڑا بڑا کے چھڈی جائے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں منافق بندے دیاں تین اہم نشانیاں بڑیاں نشانیاں نے جدوں گل کردا ہے تے جھوٹ بولدا ہے امانت رکھی جائے او دے خیانت کردا ہے وعدہ کردا ہے تے وعدے دی پاسداری نہیں کردا اے تین علامتاں جندے چاہ جان او منافق بندہ ہے مومن بندہ نہیں ہے کہ منافق بندے
بندے جہنم نو جان گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دے لوگو اللہ اکبر سچ بولیا کرو، سچ بولیا کرو، کیونکہ سچ بندے نو نیکی ول لے کے جاندا ہے تے نیکی بندے نو جنت ول لے کے جاندی ہے تے جھوٹ تو باہر آ جایا کرو، جھوٹ بندے نو گناہ ول لے کے جاندا ہے تے گناہ بندے نو جہنم وچ لے کے چلا جاندا ہے۔ اللہ اکبر جڑا جھوٹا بندہ ہے اونوں عذاب ہونا جے، جڑا جھوٹ بولدا ہے اے ویکھو 2-3 دن دے بعد اپریل پھول دے نام تو لوکاں بڑے جھوٹ بولنے نے، 1 اپریل نو بڑی بکواس کرنی ہے لوگاں نے، بڑے بڑے لوکاں نوں فراڈ ہونے نے، بڑے بڑے لوگاں نوں پریشان کیتا جانا ہے۔ اوئے ہندوؤں تے انہاں انگریزاں عیسائیاں دے پیچھے لگ کے تو میرے نبی دا طریقہ چھڈی جانا ہے، غیراں دی رسماں اپنانا ہے۔ مومن بندہ جھوٹا نہیں ہویا کردا۔ حضور فرماندے جڑا بندہ جھوٹ بولدا ہے نا اللہ دی رحمت دے فرشتے میلاں میل اس بندے تو دور چلے جاندے نے، کیونکہ جھوٹے بندے دے منہ چوں بڑی گندی بدبو آندی ہے۔ اور حضور فرماندے نے میں خواب اندر ویکھیا ایک بندہ جڑا ہے نا اونوں بٹھایا ہوا ہے، ایک بندہ کٹر لے کے آندا ہے تے او دے منہ وچ داخل کر دیندا ہے، او دے رخساراں نوں کٹن لگ جاندا ہے۔ اللہ اکبر ایک پاسوں کٹ کے گدی تک لے کے جاندا ہے، پھر دوسرے پاسوں کٹن لگ جاندا ہے۔ اللہ اکبر جدوں کھبے پاسوں کٹدا ہے سجا پاسا ٹھیک ہو جاندا ہے، او پھر کٹن لگ جاندا ہے۔ اے قیامت تو پہلے والا عذاب ہے جھوٹے بندے واسطے، پہلے قیامت تو بعد دیاں گلاں بعد اندر۔ نبی پاک فرماندے میں پوچھیا کون ہے بد نصیب؟ اس جڑا فرشتہ کہن لگا آقا جی اے تہاڈی امت دا او بد نصیب بندہ ہے جڑا صبح اٹھدا سی ایک نویں جھوٹی خبر پھیلاندا سی جڑی زمانے چ منٹاں چ پھیل جاندی سی۔ اے میڈیا جڑے استعمال کردے ہو ایویں جھوٹ لکھ دیندے ہو فیس بک تے، ایویں جھوٹ لکھ دیندے ہو واٹس ایپ تے۔ اللہ اکبر نہ اللہ پیو بندیو نہ لکھیا کرو۔ کئی بندے نا کئی میں حیران ہونا پائیاں تے بھی او اپنے سبسکرائب ودھان واسطے لائک ودھان واسطے اجرا بہتے بندے ساڈا چینل ویکھ او مولوی صاحب گل کوئی کیتی ہوندی اوتے کوئی لکھ دے۔ میں نبی پاک علیہ السلام دی شان ایک نعت پڑھ دیتی اللہ نے اچھی پڑھاتی تے انہیں پتہ ہے کی لکھا آندا مولانا نے بریلویوں کے منہ پر تماچا مار دیا۔ ایدہ کی توک بندہ ہے اس گل دے نال تو ویسے کہے بھی بھائیو جڑے اعتراض کر دیو بھی بھابی نعت نہیں پڑھ دے سن کے ویکھ لو گل بندی جڑدی لکھا۔ ایک تقریر تے میں پڑھیا حضرت وہ تقریر ایک مولانا نے بیان اچھا کیتا ماشاءاللہ او دے تے لکھیا ہویا سی کہ معذرت نال اے بھائی بہت اچھے نے میں انہاں نوں نہیں کہہ رہا جڑے کردے نے انہاں نوں میں کہہ رہا اکثر کر رہے نے ایسے نا اپنے جان کے ویوز ودھان واسطے اتنے لکھیا جن نے تقریر سن لی وہ جنتی ہو جائے۔ ایسی ایسی کہانیاں کیوں تسی لوگاں پریشان کر جنہیں تقریر سن لی جنتی ہو جائے جنت دے وکھرے ٹکٹ تسی رکھے نے اپنی جیب وچ نہیں نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جھوٹ بولنے والا بندہ مومن نہیں ہوتا، جھوٹ نہیں بولنا، جھوٹ تو بعد آ جاؤ، جھوٹ بولنا منافق بندے دی نشانی۔ اللہ فرماتے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اچھی گفتگو کرو، صاف ستھری گفتگو کرو۔ اللہ اکبر جھوٹ تو بعد ہو اے بھی زبان دی آفت ہے اے دے تو ہی بچنا ہے گلاں اینڈ کر لے کر کے جائیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا زبان دی ایک پنجویں آفت میں تواڈے سامنے رکھا۔ زبان دی پنجویں آفت ہے لوگاں دیاں غیبتاں کرنا۔ زبان دی پنجویں آفت غیبت کرنا۔ غیبت پتہ ہے غیبت کینوں کیا جاندا ہے مدن پوریا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا پوچھیا صحابہ نے آقا غیبت کی تعریف ہے؟ حضور فرماندے نے اپنے کسی مسلمان بھائی دے بارے کوئی انج دی گل او دی غیر موجودگی وچ کرنا جڑی اونوں پسند نہ ہوئے اونوں چنگی نہ لگدی ہوئے۔ اللہ اکبر انج دی گل نہیں کرنی لہذا غیبت ہو جائے گی۔ ایک صحابی کہن لگا سونیا اگر وہ کام اودے چ پایا جاندا ہے اودے چ غلطی پائی جاندی ہے وہ کام اودے چ ہے وے پھر میں بیان کرنا تے نبی پاک علیہ السلام فرماندے اللہ دے بندے ہور غیبت کیوں کیا جاندا ہے؟ غیبت اس چیز دا نام ہے اگر اودے چ برائی ہے ہی نہیں تے تم بیان کر رہے ہیں پھر تے تو دے تے بہتان بن دیتا ہے پھر الزام لا دیتا ہے پھر تے تو بڑا بڑا اور بھی جرم کر بیٹھا ہے۔ غیبت اس چیز دا نام ہے۔ تواڈے مسلمان بھائی اندر کوئی کمی پائی جاندی ہے کہ اللہ
اکبر تسی جناب اودی اس کمی نو لوکاں دے سامنے بیان کر دیو اونوں پتہ لگدا ہے تانوں بڑی تکلیف ہوندی ہے اے دا نام غیبت ہے نبی پاک علیہ السلام فرماندے نے معراج دی رات میں جدوں گیا میں جہنم دے اندر کچھ ایسے لوگ ویکھے نے جنہاں دے تانبے دے ناخن بڑے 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 تو اپنے جسم نو آپ ہی نوچ نوچ کے کھائی جا رہے سن اللہ اکبر او جڑا غیبت کردا ہے او انجی ہے جویں اپنے مردہ بھائی دا گوشت آپ کھائی جا رہا ہے لہذا بعد آ جو غیبت نہ کریا کرو لوکاں دیاں جناب اللہ اکبر تواڈیاں نیکیاں او دے کھاتے چ جا رہی نے تے او دے گناہ تواڈے کھاتے چ آ رہے جے غیبتاں تو بعد آ جو اسی ایویں ہی جناب گلاں اسی تے بڑیاں وڈیاں کر جانے ہاں نا میں حدیث پڑھی میں حیران ہو گیا نبی پاک امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے ایویں ہی ایک دن جویں انسانی ناطے نال کوئی گل ہو جاندی نا تے نبی پاک دے سامنے ایک گل کہتی کہ جڑی صفیہ ہے نا اوندا قد کڈا چھوٹا جہا اے کوئی ساڈے بداہر اسی سمجھاں گے اے تے ایڈی گل ہی کوئی یہ تے اسی عام لوکاں نوں کہنے لے او آ رہی ٹنڈا او آ رہی کانا اے ہی ویکھیں دا قد ویکھ 1.5 فٹی ہے اے اینوں ویکھ اسی بڑیاں عجیب گلاں نہ رکھ لینے ہیں بندیاں کوئی پتہ نہیں بھی کی بولی جا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین کہنے لگیاں صفیہ دا قد بڑا چھوٹا ہے نبی پاک فرماندے نے عائشہ ایڈا کڑوا جملہ بولے جے سمندر سٹ دیتا جائے سمندر دا پانی کوڑا ہو اتنا بڑا تو جملہ بولے صفیہ دے بارے اسی سوچے ہی کدی غور ہی کدی نہیں کیتا جتھے بیٹھے اوتھے دوسریاں دے عیب جتھے بیٹھے سب تو بڑا سانو مولوی لبے نے انہاں دے تے عیب اسی لب کے لوکاں نوں دسنے اچھا ایک میں تانوں گل دساں شاید تسی غلط فہمی اے جڑے مولوی جے اے بھی انسان ہی نے تسی سانو چیک کرا لو کتے اللہ دی قسم اسی انسان ہاں تے کلو بنی آدم خطا ان مولوی باہر تے نہیں کڈے گا او دے تسی او دے پیچھے ہی نماز پڑھ دیو تے نماز پڑھ کے او دے پیچھے تے بعد وچ بیٹھ کے اوتھے ہی مسجد اندر تو مولوی اپنے مولوی دی غیبتاں کرن لگ پیندے امام دی غیبتاں کرن لگ پیندے اے دی کیڑی عزت ہے جی مولوی دی کیڑی گل ہے مولوی دی تینوں عزت ہی نہیں سمجھ آ تو مولوی دی عزت ہی کوئی نہیں سمجھدا تینوں کی پتہ عالم دین دی عزت کی ہے اور تیرے وقت دا حکمران بھی مسجد وضو کر کے آ جائے نا تے پاویں کالے رنگ دا پاویں غریب کردا ہے سجدے چ نہ جاوے تے مینوں بخا عمران خان سجدے چ لے آ تینوں کی پتہ وہ عالم دین دی عزت کی مدرسے دے بچیاں نوں مذاق کر دیو نے انہاں دی شان کی ہے انہاں دی شان میں تانوں دساں کی ہے قرآن پڑھن والےاں دی تواڈے وزیر اعظم دا بچہ کاتے جاندا ہونا سکول گڈی تے جاندا ہوگا بی ایم ڈبلیو فارچونر ہے چلو ہیلی کاپٹر تے جاندا ہوئے گا اے حافظ قرآن جدوں مدرسے جاندا نا پڑھن واسطے اللہ دی رحمت دے فرشتے دے تھلے پر وچھا دیندا تینوں پتہ ہی نہیں عالم دین دی شان دا انہاں دی غیبتاں کردے ہو جنہاں پیچھے نمازاں پڑھدے ہو اگر جی مولویاں ہی وگاڑ پائے مولویاں وگاڑ نہیں پائے مولوی نہ ہوندا تے تو حرام دا ہوندا میں سچی گل کر رہا مولوی نہ ہوندا تے نکاح کنے پڑھانا سی تیرے باپ اپنے ہاں میں سمجھنا بڑیاں کمیاں نے ساڈے اندر بڑیاں کوتاہیاں تو ساڈے واسطے دعا نہیں کر سکدے سانو کول بیٹھ کے نہیں تسی دس سکدے بھی مولانا اے کمی اینو دور کر لو اسی کران گے انشاءاللہ اسی کوئی فرشتے تے نہیں یار غلطیاں ساڈے کول بھی ہوندیاں نے او عیباں تے پردہ پائیدا ہوندا ہے غلطی ویکھ لو غیبتاں نہیں کری دی ہوندیاں اپنے آپ نو جہنم دا بالن بنا رہے ہیں مولوی دا توا لاندا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا غیبت نہ کریا کرو غیبت بندے نو جہنم وچ لے کے جائے گی غیبت تو بعد جو اے وی زبان دی بڑی بڑی ہلاکت ہے تیرے اعمال ضائع ہو جان گے کی فائدہ اس تیری نماز دا جڑی نماز پڑھن تو بعد تو اپنے امام دے خلاف گلاں کرن لگ پے اپنے خطیب دے خلاف گلاں کرن لگ پے اپنے نمازی دے خلاف گلاں کرن لگ پے نہیں اللہ دے بندے ہر بندے دی عزت نو سمجھ ہر بندے دے وقار نو سمجھ نبی پاک علیہ السلام فرماندے نے اس تو بڑی کسے مومن واسطے ہلاکت ہو ہی نہیں سکتی کہ اپنے دوسرے مسلمان بھائی نو اپنے تو حقیر جانے تے تسی علماء نو حقیر جان دیو تے نعرے علماء اہل حدیث تے شہداء اہل حدیث دے مار دیو اللہ کو اکبر و نا سونیا اپنے علماء دا حیا کرو قدر کرو اپنے علماء دی اللہ کو اکبر انہاں دی بڑی اونچی اور قرآن والیاں دی شان ہے قرآن والیاں دا مقام ہے میں تانوں دساں قرآن والیاں دی شان
شان کی. میں اپنے علماء اپنے حفاظ اور قرآن کرام نو خراج تحسین پیش کرنے واسطے علماء اہل حدیث نو اے جملے سن لو پیار نال کی شان ہے نا قرآن والیاں دی. ہوسی معاشر دا میدانے پر میں سی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے نظر آسن وچ خزینے کئی چمکتے ہو سن سینے ایمان والے اچ شان والے. انہاں بچیاں دی عزت نہیں ذکر دے پتہ ہے آفت دی عزت کی ہے. اللہ اکبر سنو پیار دے نال محبت دے نال. حافظ قرآن دیا وے 10 جنت نو لے جاوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی ہے بخشاوے جنو مرضی ہے بخشاوے. ماں باپ بلائے جاسر ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر مر جا ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچ شان والے. اس تو بڑی گل دسا اس تو بڑی گل. اللہ اکبر سنو پیار دے نال. اللہ کی کہن گے اج قرآن پڑھتا جا تے منزل چڑھتا جا جتھے اج تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا اتھے ویکھ اج میری عطا. اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے. تسی دنیا چ ویکھے ہون گے چودھریاں دے محل سیمنٹ نال بنے ہوئے بجری نال شیشے نال بنے ویکھ لے ہون گے اور لوہے دے بنے ویکھ لے ہون گے. اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مر جان والے اچ شان والے. غیبت نہیں کرنی علماء دی عزت کرنی ہے. اللہ اکبر کلے علماء دی نہیں اپنے بھائیاں دی اپنے خاندان دی اپنے رشتہ داراں دی اپنے محلے داراں دی بلکہ پوری دنیا دی انسانیت دا خیال کرنا ہے اور اپنے مسلمان بھائیاں دی غیبتاں نہیں کرنیاں. اللہ ناراض ہو جاندے نے. اللہ اکبر. چوتھی زبان دی آفت تے میں گل مکا دیا جناب. چھٹی زبان دی آفت گل مکائیے نہ لفظاں تے. چھٹی تیری زبان دی تباہ کاری پتہ ہے کی ہے جدے تو بالخصوص بچنا ہے. چھٹی تباہ کاری ہے چگلی والی چگلیاں نہ کریا کرو. اے زبان نہ چگلیاں کرنا بڑی بڑی ہلاکت جے. انہیں بھی تنوں پھڑا دینا ہے. حفاظت کر اپنی زبان دی. چگلی نہیں کرنی. چگلی پتہ ہے کنوں کیا جاندا ہے. ایتھے بہ گیا کسے یار دے نال ہوندیاں گلاں سنیاں نے تے پھر دوسری مجلس سے جو دے مخالف کو چلا گیا او دے سامنے ساریاں بیان کر دیاں. میں ہنے مل کے آیا وہاں انہیں اینیاں گلاں فلاں گلاں اے میرے سامنے ساریاں کر دیتیاں نے تے انہوں جناب پڑکا دیتا. پہلے جناب انہاں جو پہلے ہی رنجش چل رہی پہلے ہی انہاں دے اندر ناراضگی چل رہی. جدوں یہ جدی گل سنائیے انہیں آکھا میں ساری زندگی بولنا ہی کوئی نہیں میں ساری زندگی لڑنا ہی اندے نال جناب میرا اندے نال اختلاف ہی بنیا رہنا ہے لڑائیاں ہی کردیاں رہنا ہے. اور چگلیاں تو بعد آ جو انہاں چگلیاں بڑے بڑے گھر توڑ چھڑے جے. انہاں چگلیاں دی وجہ کر کے میاں بیوی جدائی ہو جاندی ہے. وہ بڑا بڑا شیطان بندہ ہے جڑا بندہ ایک کم کردا ہے. جان دے ہو شیطان دے جڑے چیلے جے شیطان دے چیلے سارے ہی انہوں پیارے نے پر چگل خور شیطان بڑے شیطان نو بڑا پیارا ہے. چگل خور جڑا چیلا ہے حدیث پاک چاہتا ہے جدوں اپنے تخت تے شیطان پیندا ہے تے اپنے چیلیاں نو پوچھدا ہے کی کیتا ہے کیڑے کیڑے کارنامے وہ سارے بیان کردے نے. اللہ اکبر. تے ایک جڑا ہے وہ ماڑا جا سکا جا کھڑوتا ہوندا توں کی کیتا ہے آندا جی نہ بڑے کیتے میں چھوٹا جا کام کیتا توں کی کیتا ہے. آخر میں میاں بیوی چ لڑائی پوا کے آیا او دے کول گیا انہوں آکھیا تیرا خامد چنگا نہیں او دے کول گیا انہوں آکھیا تیری بیوی چنگی نہیں لڑائی پوا دیتی ہے طلاق کرا دیتی ہے. تے شیطان انہوں اٹھ کے سینے لا لیندا ہے تو میرا چنگا یار ہے تو چنگا کام کر کے ہے. وہ جڑا بندہ چگل خور ہے وہ شیطان دا چیلا ہے. جڑا چگل خور ہے وہ شیطان ہے. شیطان چگلی تو بچ جاؤ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بعد بندے دو چہرے والے ہوندے نے. اللہ اکبر. آقا جی دو چہرے والے بندے فرمایا اس مجلس جو ہور چہرہ ہے اس مجلس جو ہور چہرہ ہے اوتھے تیرے نال نے ایتھے میرے نال نے. اللہ اکبر. جدے کول گیا او دا